اے جڑے بچے کہتے ہیں میں چوہے مر گولی کھا لوں گا، میں نہر میں لڑکی والی نہر میں ڈوب جاؤں گا، BRB میں یہ نہیں، مت ڈوبو۔ کہتے ہو میرا کام نہیں چلتا، کہتے جی میں نے محبوب نہیں مانتا، میں تمہیں لکھ کے دیتا ہوں، بس درود پاک پڑھا کرو، اللہ بن مانگے سب کچھ عطا کر دے گا۔ ہم کون سا کہتے ہیں کہ تم مرضی کی شادی نہ کرو؟ پتہ نہیں تمہیں کون سا مولوی ملا ہے جو کہتا مرضی کی شادی نہ کرو؟ یہ ناصر مدنی آپ کا مہدی ہے، آپ بس درود پاک پڑھا کرو، رات ماں ہی اٹھ کے کہے گی چل بیٹے جہاں تو کہتا وہاں کر دیتی ہے۔ بس درود پاک پڑھا کرو، درود پڑھنا شروع کر دو۔ درود پاک تو آپ پڑھتے نہیں ہیں، اور تویزوں والوں کے پاس آپ جا کر کہتے میرا کام نہیں چلتا جی، وہ میرا کام نہیں چلتا، وہ کہتا 10,000 مجھے دو، تیرا چلے نہ چلے میرا چل گیا۔ تو تم تویزوں والوں کے پاس تو جاتے ہو نا، تو جتنا تم تویزوں والوں کے پاس جاتے ہو یہ کام چھوڑ دو، بس مسجد کی ایک نکر میں بیٹھ کر درود پڑھتے رہا کرو، گھر میں بیٹھے ہو درود پڑھتے رہا کرو، انشاءاللہ میں لکھ کے دے سکتا ہوں درود پڑھنے والا بندہ مستجاب الدعوات بن جاتا ہے، وہ دعا والے ہاتھ اٹھاتا اللہ قبول کر لیتا ہے۔ یہ دیکھیں رشیدی صاحب درود پڑھتے ہیں، عبدالرحیم صاحب درود پڑھتے ہیں، اور مجھے امید ہے کہ 20 سال ہو گئے نا اس مسجد چ تادی ٹکے نے یہ درود پڑھ دے نہیں تے 20 سال کڈنے کو خالہ جی دا واڑا ہے، سارا پنڈ تے مولویاں دا، سچی گل کر، اینے مولویاں چ مولوی 20 سال ٹکے بھی کردار دی علامت ہے، اچھے کردار دی علامت ہے۔ ہاں جی بندہ 5 سال نہیں کدے کٹ سکدا، اور ایک جگہ تے انے سال کڈنا، رشیدی صاحب مترا والی اور حضرت صاحب تے سلو کے، میں دعا کرنا ہے اللہ سانو کردار دا بھی غازی بنا دے، سانو ایمان دا بھی غازی بنا دے، کردار دا بھی سچا بنا دے تو ایمان دا بھی سچا بنا دے۔ ایمان یقین کی بات ہے، اللہ کی قسم ہے جتنے تسی بیٹھے ہو نا اے ڈولیاں نہ تویز بنی پھر دے ہو، اللہ سے ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے۔ اور اگلے دن ہم مولانا طارق جمیل صاحب کے ساتھ بیٹھے تھے، تو یہاں تک میں نے کہا ان کو کہ حضرت صاحب آپ نے جتنی تبلیغ کر دی ہے نا، آپ کے لیے وہ جنید جمشید ہی ایک کافی ہے کہ گلوکاری سے اس کو ادھر لا کر آپ نے دین کے رستے پہ چلا دیا، نہیں تو آپ کو پتہ وہ کتنا مشہور تھا، دل دل پاکستان، جان جان پاکستان، اس کا ہی ملی نغمہ ہے نا یہ، تو اتنا مشہور آدمی تو دین کی طرف لے آئے، تو اس کا مطلب ہے کہ ماحول میں بڑا اثر ہوتا ہے۔ کسی کو باہر مت کہا کرو کہ یہ ایسا نہ کرو ایسا نہ کرو، اس کو بولو بس میرے ساتھ مسجد میں چلے جاؤ، اللہ کی قسم ہے ماحول بندے کو چینج کر دیتا ہے، ماحول کا بڑا اثر ہوتا ہے۔ اب جتنے یہ میرے چاند ہیں میں ان کو کھوتا کٹنگ کہہ لیتا ہوں، یہ وہ غصہ کیوں نہیں کرتے کہ میرا پیار ہے نا انہوں نے، تو پھر وہ سمجھ بھی جاندے نے کہ یار مدنی صاحب نے بات تو ٹھیک کی ہے، تو پھر بعد جب غصہ تھوڑا جو انہوں نے آ بھی جائے تو میں کہنا ہونا میرا چان میرا مکھن، تو خوش ہو جاندے۔ کتنے بندے وعدہ کرتے ہو کہ ہم باہر کسی سے لڑیں گے نہیں، اس کو مسجد کے ماحول میں لے آئیں گے، انشاءاللہ اللہ اس کو چینج کر دے گا۔ اللہ سے ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے اور مخلوق سے کچھ نہ ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے، تو اسی میں دو جہانوں کی کامیابی ہے۔ مگر اسی ڈولے نہ بنی پھرنے ہاں، تو جتنے تسی ادھر میرے حال ویکھو کوئی نہیں وہ کیمرے والا ہے بچہ ہے، تو بچے ایک دفعہ آپ کو اجازت ہے، اس کے بعد آپ نے اس کو اڑانا نہیں، ہاں جی ایک دفعہ جتنی تو رانجھا راضی کرنا کر لا۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں، جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میں اشارہ کراں تے درود پاک دی چھل آوے، اللہم صلی علی محمد وعلی آل محمد، ہے نا درود پاک پڑھیا، بیجا بیجا میرا چانو تینوں کی چمولے لڑے نے تو اٹھ بیان ما صلی تعالی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہ بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ دن حشر نو سجدے کر کر کے، دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا،
दिन हशर नू सजदे कर कर के मेरे पीर ने रब नू मना लेना। इस उम्मत दे गुनाहगारां नू सल्लो के दे गुनाहगारां नू मित्रा अली दे गुनाहगारां नू लड़की दे गुनाहगारां नू मोखल संधुआं दे गुनाहगारां नू धर्मकोट दे गुनाहगारां नू वडाल संधुआं दे गुनाहगारां नू मेरे पीर ने सीने ला लेना। दिन हशर नू सजदे कर कर के मेरे पीर ने रब नू मना लेना। मेरे आका रब नू मना लेना। जिथे कुल नबियां दी सुन लो, जिथे कुल नबियां ने ना करनी, जिथे कुल नबियां ने ना करनी, जिथे कुल नबियां ने ना करनी मेरे पीर ने ओथे हाँ करनी। जिथे कुल नबियां ने ना करनी मेरे आका ने ओथे हाँ करनी। कुल नबियां ने मेरे मुर्शद नू, कुल नबियां ने मेरे मुर्शद नू अपना इमाम बना लेना। ऐ शेर जड़ा अगला पढ़ना है ना, मस्जिद सुभान अल्लाह ना गूंज जानी है, मेरे को लिखा लो, सैन करा लो। इस मस्जिद की तारीख रकम हो जाएगी कि इन्नी उच्ची सुभान अल्लाह नहीं होएगी। तुसी कहोगे मदनी साहब नूं इन्ना यकीन है, मेरे को लिखा लो जड़ा मैं अगला शेर पढ़ना है ना, तो फिर तुसी जनाब जी इन्नी उच्ची सुभान अल्लाह कहनी कि मस्जिद के दरो दीवार गूंज जाने। वेख लिया जे, तुसी कहोगे भी शेर केड़ा है। चुक चुक अड्डियां लोकी वेखणगे, चुक चुक अड्डियां लोकी वेखणगे, चुक चुक अड्डियां लोकी वेखणगे। केड़ा शाहना वाला इमाम आया, केड़ा शाहना वाला इमाम आया, केड़ा शाहना वाला इमाम आया। बिस्मिल्लाह पढ़ के मेरे आका ने, बिस्मिल्लाह पढ़ के मेरे मुर्शद ने झंडा हमद वाला उठा लेना। अल्लाह ने अपने महबूब नू ऐ शान बख्शिया कि उस झंडे थले सारे ने जमा हो जा। अपने मुल्क च ना लड़िया करो, फलाना जनती नहीं, फलाना जनती नहीं, फलाना जनती नहीं। ये लड़ाई सिर्फ मौलवियों को रहन दो, आपस च लड़ते रहन, तुसी मिल के रहा करो। सच्ची गल कर, तुसी सारे आप फिरके जिन्ने बैठे हो ना, तुसी कट्ठे रहा करो। ओए पन्नी कैं कट्ठे सूटा ला लेंदे ने, तुसी कट्ठे नहीं बह सकते जे। सच्ची गल, जिहदे को ना आवे उन्हें मुफ्ती लवा देंदे। मैं तुहानू सारिਆਂ दावत देना है, जनाजगा च मत लड़िया करो। ये जनाजगा च लड़ते हैं, आंदा मेरा ये मगर जनाजा नहीं होंदा, आंदा मेरा ये मगर नहीं होंदा, दूजा आंदा मेरा ये मगर नहीं होंदा। वो मुर्दे का वस नहीं चलता, उठ के आके तुम सारे मरो, मैं ही तुहाडा पढ़ा देना। सच्ची गल कर रहे हैं मेरे कुछ दी। अज वादा करो, इतिहाद की दावत दिया करो, जोड़ की दावत दवो। जो माहौल च बंदा आ जाएगा फिर वो गलतियां सारियां आप ही दूर हो जाएंगियां। माहौल च लियाओ तो सही। अच्छा जी, मौलाना तारक जमील साहब कौड़े होंदे तो जुनेद जमशेद ने लागे आना सी, जिन्हें वड्डे वड्डे गुलूकार ने उन्हें लागे आना सी। वो सारे नाल जुड़े ने तो किवें जुड़े ने? पहले मौलाना साहब ने उन्हां दियां सुनियां, फिर अपनी सुनाईए। उन्हां दियां गल्लां दुनिया वालियां सी, मौलाना साहब दी दीन वाली सी। अल्लाह ने उन्हें ते गालिब कर दी। वल्लाहु गालिबुन अला अमरिही वलाकिन्ना अक्सरन्नास ला यअलमून। जो अल्लाह की दावत लेकर जाता, अल्लाह उसको मगलूब नहीं होने देता, अल्लाह उसको गालिब करता है। तो तुसी आज जिन्हें बैठे जे ना, मैनू बड़ी खुशी है कि सारे फिरकियां दे लोग बैठे हो। मेरी नज़र च कोई फिरका नहीं, मेरी नज़र च सारे मुहम्मद अरबी दे गुलाम बैठे ने। मेरे सामने तो सारे हजूर दे नौकर बैठे ने, और मेरे सामने तो सारे जन्नत वाले बैठे ने। तो हाथ जोड़ना है, ना मुसलमानों क्या करो फलाने दोजख जाना, फलाने 6.5 अरब गैर मुसलम है, 1.5 अरब मुसलमान है। वो जन्नत भी भरनी है कि अपने नहीं उधर सुट्टी जाना जी। 6.5 अरब तो गैर मुसलम तो 1.5 अरब मुसलमान है। बोलो किन्ने? तो जे असी 1.5 नूं भी वड़न ना दिता तो जन्नत किदे लिए?
میں تو آج یہ کہنے لگا یہ میں ہوں، یہ میرے چن ہیں، اور میری خواہش ہے یہ سارے جنتی بن جائیں۔ بس تو جنتی بننا کس طرح ہے؟ وہ دین دی محنت کی تے جنت دی فکر کی تے بننا ہے۔ ہن ذرا نوجوانوں تو گل میں شروع کرنی کہ جنت والے بننا کیویں؟ نوجوان جنہیں بیٹھے نے نا یہ میرے چن نے تو میں انہوں گل سمجھاؤنی ہے۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں، جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، میری بہناں بھی دھیان نہ سن لن، میرے ویر بھی سن لن، میں سلوٹ کرنا سلوکے دے عوام نو۔ تسی اینی کثیر تعداد چاہے جے جوڑ جوڑ کے بیٹھے جے، اللہ کرے جویں اج ایتھے جوڑ کے بیٹھے جے ایویں سانڈو عید تے جوڑ کے بہ جن، جویں تسی مسیتے جوڑ کے بیٹھے ہو نا ایویں نواں تے سساں اللہ جوڑ کے بعد ہوئے، جویں تسی ایتھے جوڑ کے بیٹھے ہو اللہ درانیاں جٹھانیاں جوڑ کے بعد ہے، جویں تسی ایتھے جوڑ کے بیٹھے جے نا اللہ سونیا گھراں چ بھیڑاں بھرا جی جوڑ کے بٹھا دے، اور جس طرح تسی ایتھے جوڑ کے بیٹھے جے نا بس بھی ہن نہ پھینک پھر تیرے اللہ کی ویکھن گے پھول کو ورے چھوڑ نہ میرا چان ہن تو گل چلن دے ذرا گفتگو سنن دے، تھوڑی دیر میں بولنا ہے، میں پکھر جانا لیا پکھر، مگر رشیدی صاحب کا میں بڑا احترام کرتا ہوں، حضور اللہ انہوں صحت والی بطول حیات ہی لمبی صحت والی ایمان والی زندگی دے۔ مولانا یوسف رشیدی صاحب نے مینوں پیار بڑا ہے کہ بیماری دی حالت بھی دین واسطے سفر کردے نے، یہ بڑا اوکھا کام ہے بیمار ہو کے بھی بندہ دین دی فکر کرے۔ اور میں اس دن مولانا نظر الرحمان صاحب تبلیغی جماعت کے امیر ہیں، اور میں نے دیکھا ہے کہ ان کی خوراک یہ دنیا والی نہیں، تھوڑا سا لیکوڑ اس طرح منہ میں جاتا ہے، اور چہرہ ان کا اتنا نورانی تھا کہ سیب کیا چیز ہے، اور وہ قرآن کا نور تھا، وہ حدیث کا نور تھا کہ 90-95 سال دی عمر چینا چہرے تے نور ہوئے۔ ہاں مینوں یہ بھی سمجھ آئی ہے انہاں بچپن چ موبائل کی انہاں ہن بھی نہیں کدی موبائل چلایا، تے ساڈے منڈیاں نے موبائل چلا چلا کے ویکھو نا چہرے جویں تازہ خون دی بوتل لگن والی ہے، خون ہی سڑیا پیا ہے، سچی گل آ جوان منڈے تے انہاں اجے تک موبائل نہیں چلایا تے چہرے تے نور برسدا ہے۔ میں ادن ملن واسطے گیا تے مولانا فہیم صاحب دے چہرے تے لاٹاں پیاں وجن کہ اینا جناب نور، میں تانوں بھی کہاں گا جنہیں بیٹھے جے نا کہ اللہ والیاں دی صحبت چ رہو، چنگیاں دے لڑ لگ کے میری چولی پہ گئے پھول، بریاں دے لڑ لگ کے بھلیا تیرے اگلے بھی گئے ڈول۔ اے میں سفر تے جا رہا ہوں نا رستے تبلیغی جماعت والے کھڑن میں گڈی کھلارنا انہاں دا بکسا جہا بیگ پھڑ کے نہ رکشے چ رکھ دینا، وہ مینوں کئی بار پوچھتے ہیں مولوی جی خیر ہے؟ میں کہا بھی نہ تسی ماسی دے کام چلے، نہ پھپھی دے کام چلے، نہ تائی دے چلے تے او دے کام جے تے میں او دے آندے ایک بکسا پھڑ کے نہیں رکھ سکتا، چلے تے اللہ دے کام جے۔ تانوں بھی میں کہاں گا بچیوں جتھے کدے تبلیغی جماعت والے بیٹھے ہون نا تے انہاں دا بستہ پھڑ کے رکشے چ رکھ دیا کرو، ہاں جی چوک کے دوجی گلی چ نہ جایا جائے، ہاں بھلا پاجیو کس کو جو لے کے بھی سیاپا بڑا ہے، یہ بھی بڑا سیاپا ہے۔ ہاں رکشے دے وچ رکھ کے نا تو انہوں نے کہنا تانوں رب دیاں رکھاں، کیونکہ دین دے کام چلے۔ تسی بھی اپنے اللہ میں سورت مائدہ دی آیت دے مطابق تانوں گل کہیے تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاسم والعدوان، نیکی دے کام چ تعاون کرنا ہے، برائی دے کام چ کسی دا ساتھ نہیں دینا، اللہ دی توحید واسطے کام کرنا ہے، مصطفیٰ دی رسالت واسطے کام کرنا ہے کہ تاجدار ختم نبوت حضور تو بعد تے نبی آنا ہی کوئی نہیں، تے اے امت نے ان نبیاں والا کام کرنا ہے۔ اے جنہیں علماء کرام مولانا عبدالرحیم صاحب بیٹھے نے، میں بیٹھا ہے، رشیدی صاحب بیٹھے نے، قاری اسماعیل صاحب، جنہیں عالم دین ممبر تے بہندے نے، سن لو یہ سارے حضور دی ختم نبوت دی برکت نہ بہندے نے۔ اگر میرا نبی آخری نبی نہ ہوندا تے اسی مولوی کدی بھی عزت والے نہیں سی بن سکتے۔ حضور دی آخری نبی ہونے دی برکت نال اج علماء ممبر تے بیٹھ کے دین دا کام کردے پے، اے ختم نبوت دی برکت ہے۔ اور میں تانوں سلوٹ کرنا آئی سلوٹ یو کہ تسی اشتہارات لکھے ہے ختم نبوت یوتھ فورس، کتنا پیارا لفظ ہے کہ تہاڈی یوتھ فورس نو کوئی بندہ گال نہیں کر سکتا، برا نہیں کہہ سکتا، کیونکہ تہاڈی نسبت ہی مصطفیٰ دے نال ہے۔ دیکھو نا ختم نبوت کو چھوٹا لفظ لکھے ہے، بہت بڑا لفظ۔ ایتھے ذرا جملہ سننا ہے،
عرض کرنا چاہ رہا مسلمانوں دو امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے رب کریم نو ماننے والوں، میرے رب کریم نے فرمایا وَالضُّحَىٰ دے چرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاق دے کاجل والیا سینے والیا سراج منیر دے چرے والیا بدر منیر دے مقام والیا حامد دے کنن والیا تاہاں دی شان والیا مزمل دی کمنی والیا مدثر دی چادر کے سون والیا وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ کرمات دینے پاک والیا وما ینطق عن الہوا دیاں پاک بلیاں والیا قد نرا تقلب وجہک فی السماء دے چرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا کملی والیا سونیا محبوبہ فرما جی رب جلیل حکم کیے انہاں لوگاں نو اعلان فرماؤ آؤ لوگو قرآن دی طرف آ جاؤ وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالُوا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ قرآن منزل من اللہ ہے اے بچیاں نے دو نے قرآن پڑھیا تو انہاں دی دستار فضیلت ہوئی ہے دستار بندی گئی ہے انہاں قرآن پڑھیا ہے میرا سن ذرا دھیان نال قرآن دی ڈگری کڈی اچھی ہے ہر ڈگری 60 سال تو بعد وہ آندے نے جناب تسا محکمے لی بڑا کم کیتا ہے پر اپنی ریٹائرمنٹ پڑھو تے کر جاؤ کہندے جناب میری ڈگری ویکھو میں محکمے لی کنا کم کیتا میں جج رہا میں پولیس چ رہا میں وکیل رہا میں بڑے محکمے سانبے نے تے جناب ہن مینوں انج نہ کرو بڈھے وارے وہ کہندے ہن تہاڈا دماغ کم نہیں کردا تسی گھر چلے جاؤ اے دنیا دی ڈگری ہے حاصل کر لیے تے نوکری لبے یا نہ لبے کئی بار میں ویکھیا ایم اے پڑھے بندے مزدوری کردے نے نوکری نہیں لبدی سیٹ چنگی نہیں لبدی پر قرآن دی ڈگری کڈی برکت والی ہے حاصل کردہ جا اللہ دی قسمیں اجے حاصل کیتی نہیں تے فرشتے پیران تھلے پر بچھا رہے نہیں تے پیونٹیاں بلاں چترلی دعاواں کر رہیاں نے تے جدو تو قرآن والی ڈگری حاصل کر لمیں تے جناب تینوں جتھے ڈیرا لا کے بہ جا جنگل وچ لوگ تیرے کول پہنچ جان گے روٹی تیرے مگر پہنچے گی قرآن والی ڈگری حاصل جدے کل آ گئی وہ کدی ریٹائر نہیں ہوئے گا جویں بڑھا ہوندا جائے گا لوگ کی عزت ود کرنا شروع ہو جان گے ایک دن آئے گا ریٹائر بندہ مرے گا دنیا دا افسر بچے لاگے نہیں لاؤندے پیسے ریٹائرمنٹ دے لے ہوندا ادھے مکان تے لاوندا ہے ادھے کڑیاں منڈے وے ہوندا ہے تھوڑے جے بچے نے عمرہ کار ہوندا ہے آن کے جناب جی گھر ویلا ہو جاندا ہے مسیتے آ جاندا ہے بھی جناب جی نواں کہندیاں بابا کسے بھی کم دا نہیں اللہ آندا میرے دربار چا جا اجے بھی میرے کم دا ہے دنیا دے محکمے تینوں ریٹائر کر دیتا ہر محکمے نے تینوں کہا ان تو کم دا نہیں اللہ نے کہا آجا میرے دربار چ تو اجے بھی میرے کم دا ہے جنہیں ریٹائر بندے نے انہاں مولویوں وقت مسیتے پایا ہوتا ہے سچی گل کر رہے ہیں اے گل سننے والی 60 سال تو بعد ریٹائر ہو جاندے تے جدے کول قرآن دی ڈگری ہے نہ رشوت دے کے مسیتے لگنا ہے کدی کوئی مولوی نے رشوت دے کے ممبر دا جمعہ پڑھایا ہے رشوت دے کے محمد سامبی ہوئے بولو نہیں کیویں یہ ڈگری قرآن والی ہے جڑی ہے دو بچیاں نے لئی کی نہ سی نہ بچیاں دا حافظ فہد حافظ عبداللہ صاحب تے حافظ فہد صاحب انہاں نے جڑی ڈگری لئی ہے افسر نو روٹی کھوائی ہے تے لوگ کیاں دے جا تے جے انہاں نو کھوائی ہے تے آندے نے حضرت پھر کدوں آؤ گے کسے افسر نو روٹی کھواؤ لوگ کیاں دے سمجھ گئے میں کہنا نہیں ہم ویچ کو افسر نہ بیٹھا ہو گیا تھا بھی کسے بھی افسر نو روٹی کھوان دے لوکی تے کی آندے نے جا بیٹا چھاڑ دے موبائل ہے پتر سیدھا چھوڑ دے میں تیرا آنا جنوں ویکھو نتھوے تے ٹچ پھتوے تے ٹچ کھوتے والا ٹچ رکشے والا ٹچ دانے پنن والا ٹچ ریڑی والا ٹچ پٹھے وڈن والا ٹچ ٹانگے والا ٹچ گڈی والا ٹچ مولوی تے ٹچ نمازی تے ٹچ پروفیسر ٹچ پڑھیا تے ٹچ ان پڑھ ٹچ نتھوے تے ٹچ پھتوے تے ٹچ گونگا تے ٹچ بولا تے ٹچ انا تے ٹچ وہ بھی موبائل چلاوندا ہے جنوں ویکھو ٹچ موبائل چلیا اللہ رسول نال ان ٹیچ ہو گیا ہے اس موبائل نہ ٹیچ ہو گیا ہے جنہ موبائل دی سکرین نہ ٹیچ ہویا ہے کدی قرآن دیاں سطرہ نہ ٹیچ ہوندا تو ولی ہو جانا سی
اینا کدی قرآن دیا 17 تے انگل پھیر دے ہیں اے موبائل کا عبدالرحیم صاحب کئی بندے نماز سلام پھیر دیا اس لئے موبائل کر لی دے سلام پھیر دیا کاری اسماعیل صاحب اس والے موبائل تے لگ پہن دے پتہ نہیں اتھے کوئی قبولیت دا میسج آیا ہوں دھاوا بھی اس لئے ویکھا بھی قبول ہوئی ہے بھی ذکر اذکار کریا کرو سلام پھیر کے کوئی درود پڑھو کوئی ذکر کرو کوئی استغفر اللہ پڑھو کوئی سبحان اللہ پڑھو کوئی الحمدللہ پڑھو مسیتے بے کے ٹچ لگا ہے ادھوں دا نہ میرا چن نہ کر دینا پیاسا ادھوں دا اینے بیٹھے جے وہ قرآن دی ڈگری جدے کول آ گئی اب مولانا صاحب دی عمر کنی ہو گئی 50 تو اتے نے میں بہت تا نہیں نہ جاندا کئی بندے دی عمر بہت ہی دسی ہے غصہ کر دے 50 تو اتے نے مولانا صاحب اینا تے ہے 50 ہے 50 تو اتے تے قسمیں اجے بھی لوکی آندے نے حضرت خطاب کرو اجے بھی ترسدے نے حضرت صاحب بولو قسمیں جنہ بندہ بڈھا ہوندا جاندا ہے لوکی ترسدے نے میں میل ہی لواں اوے چلیو قرآن والی ڈگری کول ہوئے تے منجی نال وانس بن کے لوکی ہاتھ لاؤن نو ترسدے حضرت دے جنازے نو ہی ہاتھ لاواں حاجی عبدالوہاب صاحب دا رائیونٹ جنازہ ہویا لکھاں دنیا جنازے چ شامل سی سڑکاں بلاک سی نہ کوئی اشتہار نہ اعلان کیتا تے لکھاں لوگ اتنے پہنچ گئے حاجی عبدالوہاب صاحب کسی دے رشتے دار نہیں سی جدو کام اودا کیتا تے انہیں پھر اپنے بھیجنے تے ہوندے ہی نہیں نا کام اودا کیتا اللہ پاک فرماندے نے تینوں میریاں فکراں مینوں تیریاں فکراں اللہ دیاں جناب جی فکراں تسی کر دے نہیں دین دی فکر نہیں کر دے جدو دین دی فکر چ آؤ گے تے پھر اللہ نو تہاڈی فکر شروع ہو جائے تے جدو تسی دنیا دی فکر رکھو گے نا تے اللہ کہندا پھر دنیا دے مگر دوڑو گے دنیا آگے تے تسی پیچھے اج کنے بندے نے ساڈے وڈے اللہ رسول دی فکر کر دے سن تے او 12 من کنک نکل دی سی پھلے پا کے تے انہاں دا سال لنگ جاندا ہی اساں دنیا دی فکر چ لگے نماز بھی گئی روزہ بھی گیا تے ساڈی 60 من بھی نکل دی تے پوری نہیں پیندی 2000 نو مان کنک ہو گئی ہے 5 من دا پڑھولا پڑھو گے 50,000 ہو تے پڑھو گیا تے ساڈے مولویاں دا ویکھ لو 20 بال نے پڑھولے بھی پڑے نے جیباں بھی پڑھیاں ہیں مال بھی پڑھیا ہے سچی گل ہے میں سیدھی گل کیتی ہے اللہ دا وعدہ ہے میرا ایک مولوی لئیے بیلی ہے وہ دے 36 بچے نے 36 بار ہوتے ہیں 36 تے ویکھ لو ایک چو نہیں اللہ پاک نے 2-3 بیویاں دیتے نے تانوں بھی میں کہاں گا اللہ دی فکر والے پاسے آ جاؤ کتنے بندے وعدہ کر دے ہم دین کی فکر کریں گے انشاءاللہ آ چکا ہوں ذرا ماشاءاللہ دین دی فکر ایک رات چو نا 1 گھنٹہ مسلے تے بہ کے کیا کر اللہ پورے پنڈ چ دین دی بہار آ جائے رویا کر ہاں ایک نکر چ بہ کے تے اللہ نو بھی پتہ لگے کہ میرا بندہ اپنے لیے نہیں رو رہا میرے دین واسطے رو رہا ہے تے اللہ تیری اس رونے دی وجہ تو پورے پنڈ چ دین دیاں ہواواں چلا دے گا تو کدی رویا ہی نہیں دین واسطے میں تے لوا کہاں گا دین نبی دا او وانگ یتیماں روے تے کر لاوے کتھوں آوے عمر بہادر جیڑا روندے نو گل لاوے فاروق اعظم کہندے نے سونیا جے میرے ہوندیاں بھی چھپ کے نماز پڑھنی ہے تے عمر دے ایمان لے آندا کی فائدہ ہے میں یار مبارک ہوں عمر ابن خطاب آیا خدا سے مانگا تھا میں نے دعاؤں کا جواب آیا تمہیں یار مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے مانگا تھا میں نے دعاؤں کا جواب آیا پڑھیں گے نماز کعبے میں روکے جس میں طاقت ہو پڑھیں گے نماز
روکے جسے میں طاقت ہو اڑا دوں گا میں ساری ان کا کفر کا جو نواب آیا زندہ باد زندہ باد انہاں واریاں نے جانا نالے مال دیتے نے پھر اللہ نے رتبے کمال دیتے نے زن زر زمین لوگ کس کم دی اے چھوٹے بچے نے میرے کو بھیجنا او پچھلے ایتھے آ بچے ایک منٹ زن زر زمین لوگ کس کم دی سنو بچو تسا دین واسطے کی کیتا ہے صحابہ نے کی کیتا ہے زن زر زمین لوگ کس کم دی انہاں جگران دے ٹکڑے بھی وار دیتے نے اے چھوٹا جا بچہ میں کیوں بلایا سی تاکہ تانوں شیر مثال دے کے سمجھاواں کہ تسی تے مال نہیں وار سکدے تسی تے ٹائم نہیں دین نو دے سکدے صحابہ نے تے جگراں دے ٹکڑے بھی وار دیتے سی ایسی تے گلہ ہی کر دیں ایمیں تے نہیں نا اسی کہندے صحابہ نے ستارے ہو چان مصطفیٰ صحابہ نے ستارے ہو چان مصطفیٰ صحابہ نے ستارے ہو چان مصطفیٰ تو من یا نہ من کوئی زور تے نہیں تن من تن من تن من تن من تن من تن من کیتے جنہ سونے تو پیدا تن من کیتے جنہ سونے تو پیدا صحابہ نے ستارے ہوئے چن مصطفیٰ انہاں نے مصطفیٰ تو تن من واریا سی تے اساں کنہ کو واریا ہے آ کنے بیٹھے نے انہیں کہہ دیا نبی بس بھائی دین واسطے کوئی تسی اشتہار لائے ہو مولوی جی مینوں کام نہیں ایک اشتہار کہہ دیا نبی اتھے لایا ویلے تو ویلا بابا تسی پینڈ چ پوچھ لو انہوں کہیے نا آج 3 دن تبلیغ چلا لا کوئی نماز روجہ سدھا جے نہیں مینوں کام بڑے سارا دن حکا چھکنا کام ایک کوئی آج جنہیں پنڈاں دے بابے سویرے اٹھ کے آگ دے متھے لگ دے نا حکا تر دے اینا کدی قرآن دے متھے لگنے ولی ہو جان سویرے اٹھ دیاں اور سب تو پہلے نا حکا ترنا ہوتا اللہ میں نے ایک بابا آندہ مدنی صاحب تسی جو آندے جنت چارشہ ملے گی پنڈاں دے وے مسئلہ بھی تہیں دے پوچھ دے میں کہا ملے گی میں پہلو جاتے لے پھر ویخلا بھی ملتی ہے کہ نہیں کہندہ نہیں دسو ملے گی میں کہا ملے گی تے کہندہ ہوتے حکا ملو میں کہا ملے گا کہندہ پہلا مولوی جڑا اندہ حکا بھی ملو میں کہا بالکل ملے گا کہندہ سچی گال ہے میں ملے گا میں کہا جو تو جنت چ جائیں گا ہوتے تو حکا منگے گا اللہ دوے گا میں بابا حکے دی نڑی بھی سونے دی وہ دے اتے جڑی وہ ٹوپی ہوں دی آگ رکھنا لی وہ بھی سونے دی جڑی چلے چرخی گھوم دی وہ بھی سونے دی آندا بلے بھائی مولوی تے لاٹاں لائی ہوندا ہے کمال بھی ایہو جا مولوی ہونا چاہیے میں کہتا آیا وہ جڑا چمٹا ہونا ہے نا جس نے اگ تری دی وہ بھی سونے دا کہندا بلے میں کہا وہ جڑی چلم ہوندی نا وچوں رکھن والی جدے اوتے اگ دھرنا ہے اوتے گڑ گڑ رکھ کے میں وہ ایڈی کو دانا ہوندا ہے میں وہ بھی سونے دا کہندا بلے کمال ہے میں تا ایک کام تینوں کرنا پینا ہے کہندا کی میں اگ لین تینوں ادھر جانا پینا ہے کہندا ادھر تے نہیں میں جانا تے میں پھر اگ کوئی نہیں ہونی ہے تے کہندا دا مطلب پھر حکا نہیں میں حکا تے میں تینوں لیتا ہے بھی جنت چ تینوں حکا ضرور لبو پر اگ تینوں ادھروں لیاونی پینی کہندا پھر دا مطلب بھی اوتھے پیتا ہی نہیں جانا میں کہا میں تینوں ہر شے اویلیبل کر دیتی ہے ہن تیری مرضی ادھروں لے آ بھی اگ تے دوزخ چ بھی لبنی ہے نا نہ کریا کرو جنہ حکے دے تے مینوں ایک بندہ آندا میں حکا پینا ہے اب بیبیاں پاتھیاں تھپدیاں نے تھاپیاں جاندے ہویا مجھاں دے گوبر دیاں تھاپیاں وہ جڑا تہاڈا پیر زارے شان دا ہوندا سی ہن تھاپیاں نہیں بیبیاں کو بلدیاں ہن گیس نہ لمبو نکلن گے ہیں پیر زارے شاہ کہندا ہوندا سی ہاں جی لمبو نکلن گے ہاں دودھ ابلن گے پانی ابلے گا کیوں نہیں کہندے ہوندے نا
ਤੇ ਫਿਰ ਤੁਹਾਡੇ ਇਲਾਕੇ 'ਚ ਤਾਂ ਹੁਣ ਥਾਪੀਆਂ ਨਹੀਂ ਥਾਪਦੀਆਂ ਨੇ ਬੀਬੀਆਂ हैं थपदियां ने। अल्लाह उन्होंने मेरिया भैनों की उम्र च बरकत पाए। हुण तो बीबियां को बालों पैंपर नहीं लगते, थापियां कित्थे थप्पनियां उन्हें। पुत्र बैठ जा यार, बच्चों छोड़ो यार, बैठ जाओ ओए पुत्र बैठ जा, चन बैठ जा। अच्छा भी किन्ने बंदे मैं तुहाडे को गल समझाउण लगा है, बाबे पाथियां चोरी चुक के लै आउंदे। मैं एक बाबे नूं कहा भी बाबा तू यह हुक्का धरना, थापियां कित्थों लेना? ओए उत्थे बाहर पईयां होंदियां, एक दो लै आई दी। मैं कहा ये चोरी नहीं, कहता ये कदी चोरी है? मैं चोरी लख दी होवे, चोरी कख दी होवे, चोरी एक बंदा करोड़ रुपया चोरी करे ना, उत्ते भी दफा वही लगनी है जिहड़ी लख वाले ते लगनी। मेरे बच्चों बुजुर्गों, मस्जिद च जुत्ती जिड्डी मर्जी सोहनी होवे, भैड़ी नज़र ना खाली वेख लिया है ना कि ये मैं लै जा ते लगया नहीं, तो वीरा वेख लई क्यामत नूं अल्लाह ने सुहाब मान लेना कि मेरे घर च रह के भी तेरा दिमाग खराब होया सी। अज किन्ने बंदे बैठे ने जिन्हां दे ख्याल ही लोकां वल हुंदे। ना करया करो, किसी दी कोठी वेख के ना क्या करो ने ठगी मार के बनाई, एवें सड़ी आउंदे ना। ये क्या कर, अल्लाह तेनू रहनी नसीब करे। हांडी उबले दे कंडे किते सड़ने, अपने ही सड़ने। पर जिथे होवे एक कमला उन्होंने समझावे वेड़ा, जिथे होवे वेड़ा कमला उन्होंने समझावे केड़ा। इत्थे माँ भी अन्नी, धी भी अन्नी, पुत भी अन्ना, अन्ना है जवाई। रब ने सानू भाग लाया, अगों नौ भी अन्नी आई है, वो तो टब्बर ही अन्नियां दा। ते समझावे कौन? समझाउण वाले अन्ने हो गए तो करेगा कौन? जिन्हें लाली लोई उन्होंने की कवेगा कोई? ओए अज वादा करो हर घर च एक बंदा तबलीगी जरूर बने, जिहड़ा घर वाले नूं समझावे कि नमाज पढ़ो, अल्लाह तो डरो। मेरे वीरो असा तो एवें गल्लां बनातियां ने, हर घर च एक बंदा होना चाहिए जिहड़ा सब नूं समझावे। पर असीं आख्या जी मौलवी समझाउण वास्ते बड़े। हर रिजालुल सिंध बहुत बड़े एक तबलीगी आलमे दीन कराची जो ना किताब लिखी है, और सुनो जरा ध्यान नाल, बड़ियां किताबां दे हवाले मैं तेरे सामने रखन लगा है। हजरत अबू आमर बसरी, ये बसरे दे बहुत बड़े ताजर ने, ते कहंदे ने मेरे घर दी दीवार डिग पई, ते मैं थोड़ी जी को कम कर यार, सौंडला किथे आवाज़ कम ला, थोड़ी कम। कहंदे ने मेरे घर दी दीवार डिग पई। अबू आमर कहंदे ने होर कम कर थोड़ी जी यार, आवाज़ किधर सौंडला थोड़ी। अबू आमर कहते इत्थे चलन दे। अबू आमर कहते ने मेरे घर की दीवार डिग पई, ते मैं मजदूर लभण वास्ते चले गया, ते चौक दे विच मैं जाके वेखदा है एक 16-17 साल का नौजवान है, ते ये मजदूरियां पिया करदा है। मैं उन्हें जाके क्या मजदूरी करोगे? यदि चिमड़ी मैं वेला बड़ी चिट्टी है, तू करीमा ला के अपना बूथा चिट्टा करना है, तो हुण अमरीकन बनाउना, पैर अफ्रीकन बनाउना है ना मेरे वीरा। ओए मेरे सोने चन्ना सुन जरा ध्यान नाल, तू करीमा ला के अपना चेहरा चिट्टा करना है, फिर मां नूं कहना मैंने रिश्ता वहाँ नहीं करना क्योंकि उसका कलर मुझसे मैच नहीं करता। तेरे पैर वेखिए तो उल्टी आ जाती है, तू एक क्रीम ला के बूथी चिट्टी करना है। सुन नौजवाना, एक गोरा 17 साल का नौजवान है, ते चौक दे विच खड़ा है। कहंदे ने मजदूरी करोगे? कहंदा बंदा ते पैदा ही मजदूरियां करने वास्ते होया है। कहंदे बिल्कुल मजदूरी करांगा। कहते ने मेरिया 2 शर्तां ने, मैं एक शर्त आओ मैं मजदूरी करांगा, दिरम दिनार भी एक लवांगा, ते दूजी मेरी शर्त आओ मैं मजदूरी करांगा पर नमाज दे टाइम काम नहीं करांगा। लिया हाँ इन्हें मजमे च केड़ा मजदूर बैठा है जेड़ा किसी की कंध बनाउण जावे ते आखे भाई नमाज दे टाइम काम नहीं करांगा। किसी दफ्तर चोवें ते क्या होवे मैं नमाज दे टाइम काम नहीं करांगा। अबू आमर कहंदे ने मैं उन्होंने कहा तेरियां शर्तां की ने? कहंदा 2 ही शर्तां ने, दिरम दिनार एक लवांगा। आ वेखना जरा ध्यान नाल, तेरा मजदूर 800-900 लेंदा है ते राजी नहीं गाना। अबू आमर कहंदे ने कैसा मजदूर है? कहंदा जनाब दिरम दिनार भी एक ही लवांगा ते नमाज दे टाइम काम नहीं करांगा। अज किन्ने बैठे जे हाई कोर्ट दे जज दी पेशी आ जे, रात ही गड्डी बह के चले जाना है, अजे तफ्तीशी नहीं आया, एलमद नहीं आया, आरो नहीं आया, अजे वीरा वकील नहीं आया, नहीं आया, अजे एलमद नहीं आया, वीरा रोटी भी भुल गई, रिश्तेदार भी भुल गए, मोबाइल चीमा बरत
تے پہ گئی ہائی کورٹ لاہور پہنچ جانا ہے سارے دروازے ہائی کورٹ دے بند نے تو کھلوتا ہے کدوں دروازہ کھلے تے اندر جاواں اندر کھلو گیا جے لسٹ لگی ہے تو ویکھدا میرا نمبر کنے تے آؤ یار وکیل لیٹ آ جاوے کتے کیس نہ اڑ جاوے ہائی کورٹ دا جج انتظار نہیں کردا کتے پیشی نہ لنگ جاوے میں سوال کرنا چاہنا ہے سلوکے دے بے نمازانوں اوے میرے آ سونیاں اوے ویکھی کتے نیر نہ کول پویں ہائی کورٹ دے جج دی پیشی تے موبائل بھی پھل گیا روٹی بھی پھل گئی اجے منہ نہیں توتا تے عدالت دے بوہے اگے کھڑائیں کتے تفتیشی نہیں آیا آرو نہیں آیا اجے احمد نہیں آیا سٹینو نہیں آیا ریڈر نہیں آیا جج نہیں آیا جسٹس نہیں آیا پر تو کھڑا ہے پتہ نہیں آج کی بن جانا ہے میں ہاتھ جوڑ کے اپیل کرانگا ہائی کورٹ دے جج دی پیشی تے رات ہی گڈی بہ جانا ہے سچے مالک دے دربار چوں تینوں 5 پیشیاں پیندیاں تو ایک تے بھی نہیں آندا سچے مالک دے دربار چو تینوں 5 پیشیاں پیندیاں نے تو ایک تے بھی نہیں آندا او میرے سونے میرا 5 دن بندہ کتے نو دودھ پلاوے دوری چے کتا وفادار بن جاندا ہے میرا مالک تینوں 50 سال ہو گئے نے دودھ دے رہے آئے 70 سال ہو گئے نے کنک دے رہے آئے 80 سال ہو گئے نے سبزیاں دے رہے آئے زمین بھی ہو دیئے فارم بھی ہو دینے برتن بھی ہو دینے مکان بھی ہو دینے عرش تے قبضہ رحمان دائے فرش تے قبضہ رحمان دائے دل تے قبضہ رحمان دائے اکھاں تے قبضہ رحمان دائے جسم تے قبضہ رحمان دائے تیری جان تے قبضہ رحمان دائے آج کنے بیٹھے جے اکھاں چوان سو آگے میں تینوں سوچن تے مجبور کر دیتا ہے کتا 5 دن تیری دوری جو دودھ پی لے اوجری کھا لے تیرے بوئے تے بیندہ ہے بھکھا مر جائے گا تیرا بوا نہیں چھڑے گا میں سوال کرنا چاہنا ہے کتا 5 دن مالک دا دودھ پی لے اوجری کھا لے وہ چھچڑے کھا لے تے بوا نہیں چھڑ دا مالک دا فرما بردار ہو جاندہ وفادار آج کنے بیٹھے نے کوئی 70 سال دائے کوئی 20 سال دا کوئی 15 سال دائے وہ تیرا یار تینوں مشکل وقت 100 دا لوڈ کرا دے وے وہ دا سان نہیں پل دا وہ بیرا کدی اندے کل بے کدی گونگے کل بے کدی بولے کل بے کناں دی کی قدر ہے اکھان دی کی قدر ہے زبان دی کی قدر ہے میرے مالک نے تینوں کنیاں نعمتاں دتیاں نے 5 دن کتا تیرا دودھ پیوے تے وفادار بن جاندا ہے تو سچے مالک دا 20 سال کھا کے ایک دن بھی وفادار نہیں بنیا کھوتی تے پٹھے لدے ہون اے متراں والی تو چلے سلو کی جاوے سلو کی تو چلے تے متراں لی جاوے لڑی کی جاوے سندوالے جاوے میرے آویرہ گل بڑی وڈی اینو پلے بن لویں اینو پلے بن لویں منڈے کی گرائے جاوے اوہ میرے آویرہ تے آنا سن لانا آلو مار جاوے کھو تو ترے تے کھرلی تو ترے تے کھو تے مربیوں پٹھے لدینے زمیندار نو ایک دن کام پہ گیا موگے تے پھیرا مارن چلا ہے پانی دا ٹائم ہو گیا واری دا انہیں اپنی کھوتی تے واگ رکھ دیتی ہے آندہ کرما والیے میری کھرلی تو کھادا ہی میری کھرلی دی پہچانی آج منو کم پہ گیا میں پٹھے وڈ دائیں تے نال پانی لاؤنا ہے تے تو رواں روی چلے جاویں سلو کی موکھل سندواں تو پٹھے لے کے سلو کی آ گئی انہیں ویکھیا نا کوئی بندہ لاگے نہیں آ رہا کہ کوچوان اتے نہیں ریڑی تری آ رہی ہے سدھی بوئے اگے آئی انہیں سیر ماریا تے بوا کھل گیا حویلی داؤ جا ٹوکے علی جگہ تے کھلوتی آندھی پٹھے لالو انہیں پانی لایا ہے 30 دن کھوتی کھرلی تو کھائے کھوتے جاوے کھو تو کھرلی تے آوے اپنے مالک دی پہچان کر لین دیئے تو 70 سال مالک دا کھادا تینو دے دربار دی پہچان نہیں ہوئی پڑھ لے نماز دا کر لے بیج بیجی اٹھے ادھی رات نو ویکھ لے کرون پر سر اتے چا گیا
کچھ نہ کمایا ویلا ستیاں وے آ گیا ویکھ لے راجے رانے چھڈی جاندے نے جہان نو ویکھ لے کرون پر سر اتے چا گیا کچھ نہ کمایا ویلا ستیاں وے آ گیا اج کنے بیٹھے جے گل بڑی وڈی کرن لگائے میرا سنو تے آنل اے بے نماز کڈا پیڑا ٹبر ہے میرے دیوبندی پڑھان دینے بے نماز ساڈا نہیں ساڈے اہلدیس پڑھان دینے بے نماز ساڈا نہیں ساڈے بریلوی پڑھا کہندے نے بے نماز ساڈا نہیں آل تشیع کہندے نے بے نماز ساڈا نہیں پیر عبدالقادر جیلانی نو پوچھئے کہندے ساؤنڈ دی مہار ہوئے تے ایک بندہ ہوتے بے نماز ہوئے تے منو کوئی بندہ کہے تانوں ہدیہ دیتا ہوں میں مہار پڑھن لی تیار نہیں بے نماز ایڈا وڈا مشرک ہے انما المشرکون نجس مشرک پلید ہے انہم من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ مشرک تے جنت حرام ہے قرآن کہندا اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین وہ لوگوں نماز قائم رکھیا جے مشرکاں چ نہ ہویا جے بین العبد و بین الکفر ترک الصلاۃ بندے مسلمان تے کافر چ فرق نماز کر دیئے پیر عبدالقادر جیلانی آندے نے دنیا تو طالبین چے بے نماز مر جے انہوں گسل نہ دو انہوں کفن نہ دو انہوں انج ترو کے روڑی تے سٹ گیا ہو جو میں کتا سٹ گیا ہی دا ہے پیر صاحب نے کڈے سخت لفظ بیان کیتے نے آندے نے بے نماز مر جے انہوں مسلمانہ دیا قبران چنا نہ پاؤ اگے پیر سن لاؤ عرض کردہ امام احمد ابن حنبل کہندے نے بے نماز نو قرضہ نہ دو امام ابو حنیفہ رحمہ اللہ کہندے نے بے نماز نو قید کر دو جد تک توبہ نہ کرے نمازی نہ بنے انہوں باہر نہ کڈو امام شافی کہندے نے بے نماز نو حاکم وقت نو چاہیدہ ہے پھانسی لا دے وے جڑا رب دا سکا نہیں کسے دا سکا نہیں شافی کہندے نے بے نماز نو حاکم وقت نو چاہیدہ انہوں سزائے موت دے وے سنو ذرا تیانل ایتھے میں ایک جملہ کہن لگا پلے بنی وہ تو تین حکم اپنے مالک دینا مننے وہ آندہ چل نکل تنہا بھی نہیں ملنی پیسے بھی نہیں ملنے تین مالک دے حکم تو ماندان نہیں کنے بیٹھے جے اللہ انہوں نو صحت والی زندگی دے وے رشیدی صاحب نو اللہ ایمان والی زندگی دے وے صحت والی زندگی دے وے توجہ میرے وال بڑا جملہ ایمان والا ہے احمد مجتبہ محمد مصطفیٰ ماننے والا اللہ کو سن والے نے تین بندے حضرات سنیا جے اینے بندے بیٹھے جے تین دن جناب جی نوکریے سنیا جے دیانل اوہ میرے آویرہ سلو کے دیا باسی آؤ تین حکم بندہ دکان تے کوے چیز لے آؤ جوس لے آ مولوی صاحب آئے نے مالک آیا دکاندار آیا یا لے آنا جوس جا کے بزرگو دین دی محنت کنانے کی دیئے تین ورہ بندہ کوے جوس لے آؤ نوکر نہ لے آوے تے آندہ چل نکل تیر ہو جاؤ وہ قسم مالک کنی برداشت والا ہے روز 5 وازاں ماردا ہے جڑا بندہ عشاء دی نماز والے کہندہ ہے سون لگے آؤں پنجابی جے ترجمہ کراؤں جدو مولانا عبدالرحیم صاحب کہندے نے ایاں لسلام آؤ ماز دی طرف تے تو پنجابی چے پتہ کی کہنا ہے اللہ نو میں 5 وازاں تے نہیں آیا جو کرنا ہی کر لا بے نماز ایڈا متکبر بندہ ہے ایڈا وڈا متکبر ہے بے نماز بندہ سب تو وڈا متکبر قرآن دی آیت پڑھاؤں انہو لا یحب المستکبرین اللہ اندہ میں متکبر نال پیار نہیں کردہ اج بے نماز کا دے شکوے کر دے جے کہ جی ساڑیاں دعاواں نہیں رب سندہ بے نماز تے متکبر ہیں اللہ دے نبی فرمان دینے بے نماز نو قیامت نو کیڑی دے قد چٹھایا جائے گا کیڑی انچ دا 26 حصہ ہے سورت نمل سنیا جے 19 سپارہ 90-93 آیتاں سورت نمل دیاں انہوں پنجابی چ کیڑی کہندے نے اردو چ چونٹی کہندے نے انگلش چانٹ کہندے نے عربی چ نو نمل کہندے نے اللہ پاک نے کیڑی دے نام تے سورت اتاری ہے 90-93 آیتاں سن لو 19 سپارہ ایدے چ 7 رکوع اللہ پاک نے اتارے نے حضرت مفتی صاحب نو پوچھ لیا جے سنیا جے تیانل قاری شاہ صاحب اسماعیل شاہ صاحب نو پوچھ لیا جے 19 سپارہ
12 90 93 آتا سنو 7 رکھو نے اے سورت دا نام کیڑی ہے کیڑی والی سورت ایتھے میں جملہ کہاں گا کیڑی نو اللہ نے شان دیتا او دے نام تے سورت اتاری ہے پر کیڑی کڈی اللہ دی فرما بردار ہے کڈی اللہ دی فرما بردار انہوں لوڑ پے تے اللہ کول منگ دیے سنیا جے لفظ بڑے وڈے نے کیڑی دا بھی اللہ نہ رابطہ ہے انج دا چھپیاں حصہ تے او دا بھی اللہ ول تے آنے او بھی اللہ کول منگ دیے تو 70 سال دا ہو گیا ہے تو منگن لگے تے ویرا تو ماچس دی ڈبی تے مہربان ہو جانا ہے ہندوستان دی 10,000 دی مورتی او دے اگے جانا مشرک ہے تو بچہ جمعہ ہوئے میریاں پہنا ماچس دی ڈبی سرانے تلے رکھ لیں دیاں نے پوچھئے پہنا کیوں رکھی ہوں انہوں بچے نو جن پوت نہیں چمڑن گے وہ 10,000 دی مورتی تے مان رکھے تے غیر مسلمے تو پنجان دی ماچس تے مان یقین رکھے تے نو کون محاد کہوے گا اپنا کردار تے دیکھئے نا اوہ ماچس دی ڈبی کنے دی ہوں دی پنجان دی ہے نا کنے فکری بات دسن لگ گئے کیڑی نو مین دی لوڑ تے کدی کنڈی کھڑکائی ہے تے ساڑھے آندھے نے لاکے بس بھی نیری آگئی ہے ہن مین پینا ہی پینا نیریاں تے یقین نہیں جی ساڑھے لاکے نا فلانی جگہ تے نیری آن دی تو جو بھی گال سنو بڑی وڈی اینے بیٹھے جے یقین کریں تے نبی پاک فرماندے نے بے نماز نو کی حضرت صاحب کہندے ہی ذرا نماز دا بھی تذکرہ کرنا ہے کہ کیڑی زمین تے آؤ فرمایا قیامت نو کیڑی دے قد چوٹھایا جائے گا اللہ کہنگے نو مد کے لنگو بے نماز ایڈا پیڑا ٹبر ہے میرے نبی نے فرمایا وَنَقْشُرُوهُ يَوْمَ الْقِيَامَةِ يَوْمًا قیامت نو بے نماز نو اندھیاں کر کے اٹھایا جائے گا نبی نظر نہیں آنگے ولی نظر نہیں آنگے سیاپا نظر نہیں آنگے رسول نظر نہیں آنگے اور بلو شلٹ میرے چنوں ذرا توجہ میرے وال بلے چن ایدر ذرا تیان رکھیا جے بڑا وڈا جملہ کہن لگ گئے کنویں تیان نہ لوگ سن رہے نے میں بڑا خوش ہیں ایڈی توجہ نہ سن دے پہ جینا بے نماز کڈا پہنا ہے اللہ دے نبی فرمان دینے جدو دوست کی جنت ویچ نہیں جان گے جنتی دوزک نہیں جان گے جنتی جنت نو جان گے اوتھے سلو کی دا ایک بندہ جنت چوئے گا ایک کہے گا اللہ میرا نہ جی زمیندار پرا نظر نہیں آندا دوجا کہے گا میری ماں نظر نہیں آندی تیجا کہے گا میرا رشتہ دار نظر نہیں آندا اللہ پاک فرمان گے او میرے جنتی نو پترو نہ انج کریا کرو سارے مجمع نو خراب نہ کریا کرو کوئی نہیں لنگن دو سلنگن دو توجہ رکھو ہون نہ کسی نے اٹھن دو گل سنیا جائے انی وڈی گل سمجھا رہے ہیں جنتی چلے جان گے جنت آج میں دس جاواں گا تیرے پنڈ چے کہ تو کنہ کو اللہ دا فرما برداری جنتی جان گے جنت چے تے کہن گے مالک آج میرا چاچا نظر نہیں آندا فلانا نظر نہیں آندا اللہ پاک فرمان گے ایتھے آئے ہوندے تے نظر آنے سی وہ دوسرے محلے لگ دینے وہ دوزک والے پاسے لگ دینے اللہ پاک فرمان گے ویکھ لونا اے جنتی جا کے کہن گے ما سالککم فی سقر اوے جہنمیوں تانو کیڑی چیز نے جہنم چلے آندہ ہے نا تے ایک ہی اگوں کہ اے نہیں کہن گے میں توڑی چوری تنا جی ٹکی سی اے دفعہ جڑی لگ دی ہے نا لوکی پوچھتے نے تو کڑی دفعہ چاہیا ہے تیرے تے کیڑی دفعہ لگ گئی ایتھے کچہری چ ملاقات ہو جائے نا کہے نال تے بندے پوچھتے نے تو کیڑے پرچے چاہیا ہے جیلے پوچھ لیں تو کیڑے پرچے چاہیا ہے اے جنتی کہن گے کیڑی دفعہ لگی تیرے تے اے نہیں کہے گا میں سولنگ دیاں اٹاں پٹ کے کھوتی دی کھرلی تے لائیاں سی اے نہیں کہے گا 8 گڑویاں میری ماج دودھ دیندی سی تے 16 گڑویاں بنا کے ویکدا سا 8 پانی دیاں پاؤنا اے بھی دفعہ نہیں لگے گی سنو سنو جڑا چلان کٹیا جانا جہنم جڑی زمنی پرنی ہے او دے تے دفعہ کیڑی لگنی ہے اے نہیں کہن گے زنا کردہ سی دوست کی اے نہیں کہن گے میں شراب پینا سا دوست کی اے نہیں کہے گا میں ٹھگی ماری سی اللہ نے دوزک دیتی ہے کہندے نے کالو سن لو تیانل ما سالککم فی سقر ایتھے کیوں آئے جیسے دوزک گلی وادی جے او کی کہن گے کالو علم نکو من المسلمین
اسی نماز نہیں پڑھتے ساں تو تے میں کٹھے ہی ٹینڈے گوڑ دے ساں کٹھے ہی توڑی بھر کے لیاونے ساں کٹھے پٹھے وڑ دے ساں ادھروں مفتی عبد الرحیم صاحب کہندے سی قاری اسماعیل یوسف رشیدی صاحب طارق جمیل صاحب حیاں الصلاۃ ناصر مدنی کہندا سی حیاں الصلاۃ ایس مسجد دا مؤذن کہندا سی حیاں الفلاح یار میں کام دے دھیانے لگا رہنا ساں تو نماز پڑھن چلے جانا ساں اج اللہ پاک نے تینو نماز دی وجہ تو جنت دیتی ہے اسی پکے بے نماز اللہ نے سانو جہنمی بنا دیتا ہے اے دفعہ لگنی ہے دوست کی اپنے منہ قرار کرنگے آج کنے بچے بیٹھے ہیں نماز نہیں پڑھ دیں میرے نبی ٹاپ چے بیٹھے نے تے ٹاپ دے چمڑے دائیں آپ فرماندے نے پترو پانی لے آؤ نا بخار میرے نبی نو بڑا ہے تے پانی پر پر کے سیابہ پائی جا رہے تے جدو سار نو بخار پہ آویں ٹائیں فیٹ بخار مصطفیٰ نوے 14 دن میرے نبی نو بخار رہے آئے انج کر کے میرے نبی تو باپ اٹھ دی پئی ہے تے اس نبی پاک دیاں اکھاں تھوڑیاں جیاں کھلیاں انصار بھی رو رہے نے اصحاب بھی رو رہے نے قریش بھی رو رہے نے آل محمد بھی رو رہے صحاب محمد بھی رو رہے ہیں آپ فرمان دینے وہ میرے پترو وہ میرے انصار کیوں رو رہے جے وہ میرے اصحاب کیوں رو رہے جے قریش کیوں رو رہے جے آدھے نے سونیا عزیز علیہم تم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم تاڑے کل ساڑا درد برداشت نہیں ہوندا اج ساڑے کل تاڑا درد برداشت نہیں ہوندا میرے نبی فرماندے نے تاڑے نبی دے دکھ مکنی والے نے صحابہ دے قدمہ تھلیو زمین نکل گئی آپ فرماندے نے اینا علی میرا پتریر فضل ابن عباس کتے میرا پتریر علی ابن ابی طالب کتے آندے لبیک یا سیدی یا رسول اللہ یا سیدی یا مرشدی اسی حاضر ہیں میرے مرشد آندے نے پترو ذرا کندے نیویں کرو نا انج کر کے موڑیاں تے ہاتھ رکھے نے آپ دے پیران دیاں انگلیاں زمین تے لگ رہیاں نے آپ فرماندے نے علی مینو مسجد وال لے کے چلو نا مینو نماز واسطے لے کے چلو نا تو ہٹا کٹا مسجد چ نہیں آندا تو دکان چھڑ کے مسجد چ نہیں آندا تو کھیتی چھڑ کے مسجد چ نہیں آندا میرے مصطفیٰ دے قدماں مبارکاں دیاں انگلیاں زمین نہ لگ رہیاں نے پڑھتے رہا نماز یہ پہلے رسول ہے ایک روز مومن ہمیں مرنا ضرور ہے پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے ایک روز مومن ہمیں مرنا ضرور ہے میرے نبی فرماندے نے حیا او پترو او میرے بچیو الصلاۃ الصلاۃ نماز دی پابندی کریا جے میرے مصطفیٰ آخری لمحات چ کہہ رہے او پترو نماز دی پابندی کرے آجے نا آج مستہ ویران ہو گیا مینار 150 فٹ بن گئے 150 نمازی نہ رہا میں کیوں نہ کہاں ہم کون ہیں کیا ہیں بخدا یاد نہیں اپنے اسلاف کی کوئی ادا یاد نہیں گر یاد ہے تو کافر کے ترانے ہیں یاد نہیں یاد تو مسجد کی صدا یاد نہیں بنت حوا کو نچاتے ہیں سر میں پر ٹک ٹاک بناتے ہیں سر میں پر کتنے سنگ دل ہیں کہ رسم حیا یاد نہیں مجھ کو تو یوں لگتا ہے مسلمانوں تم کو سب کچھ تو یاد ہے پر خدا یاد نہیں آپ فرماندے نے جے کسے میرے کل کچھ لینا ہوئے تو میں حاضر ہوں انج میرے نبی مسجد نبی چ بیٹھے نے حضرت 40 سال اپنی برادری چ پیش کیتے نے اج 23 سال اپنے منن والے چ پیش کر دیتے نے
ایک نمازی اٹھ کے دسے مر لگیا میں برادری اگے اپنے آپ نو پیش کیتا ہوئے تو مر لگیا بھی آنا فلانا میرا منہ نہ ویکھے فلانا میری منجی نو ہاتھ نہ لائے فلانا میرا جنازہ نہ پڑھے فلانا میری قبر تے نہ آوے فلانے نو فون نہ کرے آجے او میرے پترو مصطفیٰ دا کردار دیکھو میرے نبی دی زندگی محنت والی دیکھو آپ فرماندے نے کسے لینا دینا ہوئے تے میں حاضر ہوں کہندے نے سونیا میں ایک درم دینار لینا ہے میرے نبی فرماندے نے فضل ابن عباس علی اینو قرضہ اتار دے آجے اینو درم دینار دے دے آجے میرے مصطفیٰ فرماندے نے جے کسے لینا دینا ہوئے تے میں حاضر آج کنے بزرگ بیٹھے نہیں آندے پتروں گوٹھے لوا لو کتے کڑیاں حصے نہ لے جن ایڈیاں جوتے نو بیٹیاں پیڑیاں لگ دیاں سی جامدیاں نو کسے ٹوئے چناب دیندہ جامدیاں نو کسے نہر چروڑ دیندہ نہ کچھ دینا پہندہ نہ لینا پہندہ پر ایک میری گل یاد کر لی پتر یتیم ہون رول کھل کے بھی پل جاندے نے پتر یتیم ہون لوکاں دے پانڈے مانج کے بھی پل جاندے نے پتر یتیم ہون لوکاں دیاں نوکریاں کر کے بھی پل جاندے اصل چتیاں یتیم ہوندیاں نے جڑیاں پراواں تے بویاں دیاں متاج ہو جاندیاں نے ممی بیٹیاں لا توں ہی بیٹیاں لائیں دعا کریا کر ربا جے تیاں دیویں ہویں اٹھا کے جان دی تفیق دیویں نہیں تے ایک میری لکھ لا گل جدن تیری سلو کے چو منجی ترنی ہے ادن ایک کہانی بھی نال ہی مک جانی ہے تیریاں شہزادیاں تیاں اس کر دیاں مالک نہیں رہنیاں تیریاں نواں دیاں نوکر بن جانیاں نے انہاں کیا اٹھ کے پانڈے مانجیا کر تیری بادشاہی قبراں چ جا ستی بھابیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دے ساوانال تیرا گرماں چنگا لگدا تیرے سونے ساوانال اوہو ویراتے اوہو ویڑے شکوے نہیں پراوانال تیرے میرے تک بہاری اوے لوکو میرے بزرگوں پہلیا سجنا متراؤ جڑے پتر نال دے کمرے چے پہنوں پوچھ دے نہیں تیرے مریاں پہنوں نو کنے پوچھ لائی بزرگوں تیاں دے حق دے کے مر جاویں بیٹیاں دے حق دے کے مر جاویں کیوں میں لفظ کہن لگاویں میں تینوں لفظ دسن لگائیں تو آنا تیاں خیر خانی سسان دیاں نواں خیر خانی میریاں دو بیٹیاں نے حضرت میں جلسے تو گیا ایک دن تے مینوں میری بیٹی آندی جڑی ساس آندی ہے نو گھر نہیں سامدی او سن لے تے آن جڑے پیو آندے نے تیاں نو کیوں دئیے بگانا تانے میں کر گیا تے میری بیٹی ہے ایمن 6 کچھ سال دی ہے ایمن میں نام رکھے آئے تے مینوں آندی پاپا یہ جوتا پیچھے اتارو میں نے بولا بیٹا کیوں پاپا میں نے ابھی صفائی کی ہن 6 سال دی انہیں کی صفائی کرنی صرف ٹاکی ماری مینوں خوش کرن لی میں گل نہ لا لی کنی دیر میں روندا رہا تے یہ مینوں پتا وے میں مکان چھڑ جانے میں صفائی نہیں کراں گا مینوں پتا وے میں زمین چھڑ جانی میں کھاد نہیں پاواں گا میں روڑی نہیں پاواں گا پر تیاں بھی انمول رشتہ ہے پتا بابل دا ویڑا چھڑ جانے پر بابل دے ویڑے رو صاف کر دی بابل دے ویڑے روز صاف کر دیئے سسا نو پیل کرا گا پہنے نائے دے کل ماریاں لکایا کر اے تے پیو دے کر دی سوئی نہیں گواچن دے دیاں پیو دے کرے نہ رہنا نہیں تے پہنا سوئی نہیں ڈگن دے دیاں تیرے کر چو تے دا جنازہ اٹھنا میں دیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا جدو چڑھنے تیاں نو جوانیاں ماپے دین دے تور بابلا نیوی پا کے اتھے تور جاندیاں جتھے دین دے تور بابلا
बाबला उच्चा कदी भी नहीं बाबल के बोलियां बगाने हाथ डोर बाबला। मैं वेख्या पुत्र प्यो दी मैयत को सिगड़ भी ला लेंदे ने मोबाइल ते गल भी कर लेंदे अखबार भी पढ़दे कसमे जद तक बाप दी मंजी ना उठे धियां नूं पानी नहीं लंघदा। मैनू कई बंदे कहंदे मदनी साहब ये मंजी क्यों खिंचदियां ने मैं कह तेरी बादशाही लुटन लगे रोवें के अस्से कहंदा रोवां मैं क्या उन्हां दी बादशाही लुटन लगी ओ क्यों ना मंजी खिंचण। मेरे तक जहानी मेरी बेटी मैनू जगाउंदी आला मैं जलसे तो गया वहाँ मैनू कोई जगांदा नहीं पर मेरी बेटी मैनू पापा मुझे पैसे चाहिए मैंने स्कूल जाना ही मैं कितनी दफ़ा जेब चो दे के रो पैना धीए अज बाप जिंदा ते जगा ले आई अखा मीटन दी देर किसे बूए नू हथ भी नहीं लाउन देना क्यों अल्लाह जानदा सुनिया रोंदे आ वेख शरीक भी बूए ढो लैंदे बिन मावा दे कावी टुकड़े खोल दे रोदे आवेक शरीक भी बूए ढोल दे बिन मावा दे कावी टुकड़े खोल दे। अपनिया मावा वाली थां कोई लैंदा नहीं अपने बापुआ वाली थां कोई लैंदा नहीं उतले मनो ते हर कोई पुत्रा कह लेंदे। ईद वाले दिन जावी सल्लो की चाचे दे घर जावी फुफे दे घर जावी मासड़ दे घर जावी मामे दे घर जावी ते कुर्बानी दा बकरा जिबाया पिया वे एक लत फड़ के ते तुरी बाहर नू मामा फड़ लेगा चाचा फड़ लेगा फुफा फड़ लेगा मासड़ पर पुत रख तेनू वंडे आउंदा दवांगे छापर च पा के ओहो लातो दे कना दी बच्चे ने फड़ी होवे मैं सौरे कलनी प्यो नहीं डकेगा उदन समझ लग जावेगे। सुन लो अपनिया मावा वाली थां कोई लैंदा नहीं उतले मनो ते हर कोई पुत्र हटे पुराने अज जाके पुत्रो मां नू जफा पा लो बाप नू अब्बा मैं भुलिया ही रहा गले लग जाओ अम्मा गले लग जा मदनी साहब आए सी दस गए ने कौन फटे पुराने कपड़े तन ते पाउंदी भुखिया रह के लोको पुत्र जांदी जिदन बेगम एक रोटी एक बोटी एक आलू कौली च पा के आके उथे दादी दादा बैठे जे ते उधर बांह फड़ के मां नू गले ला के टेबल ते बिठाउणा ही जिथे तिक्का बोटी मलाई बोटी शवारमा बर्गर जिथे टी सैट वाटर सैट फिरनी सैट सूप सैट उथे बिठा के बेगम नू बच्चियां नू एक साइड ते इधर माई बाप एक बुरकी फड़ के ते मां दे होंटां नू लाउणी बाप दे नू ते पता की कहना है एक किन्नू रोटी वखरी दिती जे फटे पुराने कपड़े तन ते हंडोंदी सी भुखिया रह के लोको पुत्र जांदी सी वधी कटी जे मिल जावे ते खांदी सी बादशाहां वाले लाड आप लडांदी सी ठंडे सालन लोको खाने पै जांदे जद मापे कबरी डेरे ला लैंदे तते सालन करने वाला कोई लभदा नहीं मावा को कोई पुत दे नखरे चक दौड़ी जितनियां अखां रो रही ने अज जाके मां नू कवी अल्लाह जानदा है। मैनू एक ब्रिगेडियर साहब का फोन आया आंदे मदनी साहब आपने मुझे भी रुला दिया। मैं क्या जी बोले कहता मैंने आपका बयान सुना है आपने बोला अगर सतीलियां मावां सकियां ला प्यार देवन सकियां नू रोवे कौन। कहता मैंने अपने बेटे से पूछा बेटा तुम्हारी पहली मामा रॉन्ग या अब वाली रॉन्ग। मैंने बोला बेटा बोलो। कहता पापा इफ़ यू डोंट माइंड गुस्सा मत करना मुझ पे बिलीव
بلیو کرنا، میرے سے ایگری کرنا، میرے کنسیپٹ کو سمجھنا، میری ریزن کو سمجھنا۔ پاپا وہ پہلی ماما رونگ آپ والی رائٹ۔ میں نے بولا واٹ یور پرابلم؟ وہ میرے بچے اپنی ماما کو جھوٹا بولتے، کیا مسئلہ ہے آپ کو؟ پاپا مجھ پہ بلیو کرو، یقین کرو، وہ پہلی ماما جب بھی سکول سے آتا تھا بولتی تھی ندی بیٹا لنچ کر لو، کھانا کھا لو، بعد میں نہیں ملنا۔ پاپا میں جب بھی آتا تھا وہ لے کر کھڑی ہوتی تھی، چھپ کر دیکھتی تھی اس نے دودھ پیا کہ نہیں پیا، مگر اب والی سچی ایک دفعہ بولتی پی لو، بعد میں نہیں ملنا۔ پاپا میں جب بھی آیا ہوں میں بھوکا ہی سویا ہوں، اس نے کبھی مجھے پوچھا ہی نہیں کھایا کہ نہیں کھایا۔ بہت یاد آتی ہے ماں، بہت یاد آتی ہے ماں، میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے، مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے۔ وہ چاہتی اے ناصر مدنی تے پھول بڑے سٹے ہی، وہ کدی بازار چ پھول لیا کے تے سیڑیاں تے کھلویا کر تے کمرے چ ماں باپ نو کڈیا کر تے انج پھول سٹیا کر تے ماں باپ کہے بیٹا کس خوشی چ؟ اماں مدنی صاحب کہندے سے مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے۔ پڑھو مجھے پہلا کلمہ۔ جے تسی اقرا پڑھو گے ماں پیو جنتی، کیونکہ انیاں گواہیاں پہ جانیاں کہ کلمہ توحید کنے سکھایا ہے تے اللہ نو تے توحید والی نیکی نہ پیار بڑھا ہے۔ سارے بولو جڑے کدی شرک نہیں کردے اج گواہی توحید دی پا دو، مل کے آن گوانڈ ماں دے دودھ اج مول پاؤ۔ مجھے پہلا کلمہ، جڑا کہے گا گواہی پہ جائے گی، ماں پیو بخشیا جائے گا۔ مجھے پہلا کلمہ۔ حضرت صاحب توحید سنا رہے سی، میں سنا رہا ہوں، پر میرا اج 20-30 سال بعد تیرنا ٹاکرا ہے، پر ماں نے کدو رب دی پہچان کرائی۔ اقرا مانداری نہ جڑے بار اینڈ میرے تک آواز آوے جڑے کھڑے نے، اوے پترو اوے ماں باپ نے تینوں بڑے ہی وقتانا پالے آئی تے پڑھ کے کہے مجھے پہلا کلمہ۔ وہ چاہتی تھی میں کچھ نہ کچھ بن کے آؤں، رب سے ملاتی ہے ماں، بہت یاد ماں۔ اے اگلا شیر بڑا دکھی ہے، جدن ماں پیو بوئے تے بہ کے تیری ودی کٹی کھان، ادنے شیر یاد کری۔ بچیاں چ بٹھا کے ماں پیو نو بیگم نو بٹھاویں تے پھر کی کرنا ہے؟ وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو، جنہ دودھ دے کے پوت پالے اج پانی نو ہی ترس دینے۔ وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو، کبھی میٹھا دودھ پلاتی تھی مجھ کو، کبھی میٹھا دودھ پلاتے تھے مجھ کو، کبھی لوریاں بھی سناتی تھی مجھ کو، تھپک کر سلا